لوگ جڑے ویلے گناہ کرن ہاں مختلف طریقیاں دے نال رب دا انہاں دے اوتے عذاب نازل ہوندا ہاں کہیں تے پتھراں دی بارش ہوندی ہے کہیں دے چہرے سیاہ تھی ویندے ہن کہیں کو رب باندر بنا چڑیندا ہاں کہیں تے کیو جیاں عذاب رب دیندا ہاں کوئی سود کھاون والا ہاں کوئی جناب والا شراب نوشی کرن والا ہاں اے مختلف لوگ گناہگار ہن مختلف طریقے دے نال گناہ کرندے ہن جیڑا بھی گناہ کرن ہاں انہاں کو جناب والا سزا مل ویندی ہے اوے سارے گناہیں دا مجموعہ اساڈی امت سونے نبی دی امت دے اندر موجود ہے اساڈے معاشرے دے اندر سارا کچھ موجود ہے مگر ساڈے اوتے رب دا عذاب نہیں آندا رب دی رحمت ہی رحمت ہے وجہ کیا ہے بل میں کیوں نہ کہے سیدہ کرم رہے گے سادہ بھرم سبحان اللہ سیدہ کرم رہے گے سادہ بھرم اے بابا لے گا شکلا بچا چھوڑنی تیرا احسان ہے مفتی صاحب توجہ فرمائے سو سبحان اللہ الصائبہ قلوب نہیں کنارہ کتا تیری رحمت مگر نہیں گوارہ کتا الصائبہ قلوب نہیں کنارہ کتا تیری رحمت مگر گوارا کیتا تو کریم اے جیاں تو رحیم اے جیاں سبحان اللہ تو کریم اے جیاں تو رحیم اے جیاں رب تو بخشش دے وعدے کرا چھوڑنی سیدہ کرم سبحان اللہ حضرت یوسف علیہ السلام آپ جس وقت مصر دے اندر بادشاہ بنے وزیر خزانہ بنے تے آپ ایک مرتبہ گندم بیٹھے تقسیم فرمے دے ہمیں سبحان اللہ باری باری لوگ آندے رہ گئے اپنے اپنے حصے دے مطابق گندم گھندے رہ گئے چلتے درمیان دے اندر ایک بڑا خوبصورت جہاں جوان آ گئے آپ نے حصے دے مطابق فیملی کی تعداد دے مطابق پورا جتنا حصہ بنتا ہے اس کو عطا فرمایا سبحان اللہ او نوجوان آکھا لگے یا نبی اللہ میں کو بھی گندم عطا فرماؤں آپ نے فرمایا میں اللہ دا نبی ہاں میں عدل و انصاف دا پہ کرا وعدہ گھاٹا میں تا نہیں کریں دا تیرے حصے دے مطابق جتنا بنتی ہے مجھے کو عطا کیتی ہے اون نوجوان نے کہ یا نبی اللہ شاید آپ نے میری طرف توجہ نہیں فرمائی جس وقت آپ کی ذات مبارکہ دے اوتے الزام لگا آپ دے حق دے اندر کوئی گواہی دیوان واسطے تیار نہ زلیخا عزیز مصر کی بیوی ہے ان کے خلاف کوئی گواہی دینا واسطے تیار کہنا یا نبی اللہ ماں دی گود دے وچ ایک بال بدنے دے اندر پجیا ہویا ستا پیا یا نبی اللہ تھوڑے حق دے وچ گواہی دی لوگو اے اللہ دا نبی اے طیب و طاہر ہے اے پاکیزہ ہے یا نبی اللہ آپ دے حق دے وچ گواہی دینا والا بال بیا کوئی نہ او میں ہم سبحان اللہ یہ کو ذرا کم کر دے یا نبی اللہ آپ دے حق
اندر گواہی دیوا والا بال بھی یا کوئی نہ ہا او میں ہمی سبحان اللہ آپ نے جب یہ گال سنی ہے اللہ دے نبی نے فرمایا یار خزانے دے سارے دروازے ہی دے واسطے کھول سبحان اللہ کیونکہ یہ او بندہ ہے جائے اللہ دے نبی دے حق دے اندر گواہی دیتی ہے اللہ دی پاکیزگی دی گواہی پیش کیتی ہے جیڑا نقطہ میں عرض کرنا چاہتا میں نقطہ اے بیان کرنا چاہتا گال سنو دا مقصد اے ہے سبحان اللہ کہ جیڑا بندہ ایک اللہ دے نبی دی پاکیزگی دی گواہی پیش کر رہے ان دے واسطے مصر دے خزانے دے دروازے کھولویں دیں کیا خیال ہے جیڑا پاک پروردگار دی پاکیزگی دی گواہی پیش کر رہے میرا رب ان دے واسطے خزانے دے دروازے کتنا کھلوے سی نا ان دی جھولی دے اندر برکت رحمت کتنا عطا فرما چھوڑے سی سبحان اللہ دی گونج پیدا فرماؤ جیرے جیرے سمجھو سارا اللہ پاک سبحان اللہ دی گونج پیدا فرماؤ سبحان اللہ میں عرض کیا کرے نا ہم کہ اللہ رب العزت نے حضور کو یہ دنیا دے اوتے بھیج کے سارے اوتے بہت بڑا احسان فرمائے علماء کرام تشریف فرمائیں میرے نبی دی آمد تو پہلے یہ دنیا دے اوتے حالات ایو جائے ہوندے ہن کہ جس وقت کئی عورت دا شوہر فوت تھی بنیے ہاں وال اندے پترے دی مرضی ہوندی ہے ماں کو گھر دے اندر پانڈے میں یا منڈے دے وچ وان کے بیچ آویں یعنی دنیا دے اوتے حالات ایو جائے ہوندے ہن جس وقت کئی عورت دا شوہر فوت تھی بنیے ہاں لوگ ان کو عدت گزارن دی خاطر جنگلے دے اندر چھوڑ آندے ہن گھر دے اندر ان کو عدت گزارن دی اجازت کہنا ہوندی ہے جنگلے دے اندر لوگ ونج کے تھوڑی جی روٹی رہتے ہن اور پیون دے واسطے تھوڑا جی پانی رہتے ہن تاکہ زندہ رہ بنے مر نہ بنے اور ان کو غسل کرن واسطے پانی نہ ملتا ہے عورت کپڑے تبدیل نہ کر سکتی ہے عورت کے جسم دے وچوں بد بو ہوندی ہے عورت کے بالے دے اندر وٹی بننے جہن اور میرے نبی دی آمد تو پہلے لوگ جڑے ویلے کہیں دی عزت مک بنے ہاں اج تا میرے نبی دی آمد دا صدقہ ہے کہ جڑے ویلے کئی عورت دی عزت مک بنے پتر ماں دے پیرے ڈٹھا پیا ہوندے اور پتر ماں دے پیرے ڈٹھا پیا ہوندے بھرا بھیڑ دے سر دے اوتے ہاتھ رکھی کھڑا ہوندے باپ بیٹی دے سر دے اوتے ہاتھ رکھی کھڑا ہوندے اون وقت جڑے ویلے کئی عورت دی عزت مک بنے ہاں ان کو گھن کے آمن والا کوئی کہنا ہوندا گھر دے اندر آ بنے وہ عورت خود بخود چل کے آندی ہے اور میرے نبی دی آمد تو پہلے یہ دنیا دے اوتے حالات ہی ہو جا ہوندے ہن کہ لوگ جڑے ویلے کعبے شریف دا طواف کریں دے ہن بےہودگیاں کریں دے ہن ایک بے دے نال لغویات پکدے ہن ایک بے کو سیٹیاں مار مار کے آوازاں مار مار کے سنے دے کھڑے ہوندے ہن اور ایک بے کو سیٹیاں مار مار کے لوگ سنے دے ہن اور کعبے دی دیواریں دے اوتے لوگاں نے بت ٹنگے ہوئے ہن کوئی آدھا ہاں اے میں کو پوتر نے مار والا ہے کوئی آدھا ہاں میں کو بیٹی نے مار والا ہے کوئی آدھا ہاں میں کو روزی نے مار والا ہے اور لوگ کعبے دے اندر بت پوجا کریں دے ہن اور لوگ اپنے دھیری کو بیٹے کو زندہ زمین دے اندر دفن کر دیں دے ہن لوگ اپنے در پہ اپنے گھر دے سامنے کہیں بھی برات آمد پسند نہ کریں دے ہن کیوں جو کوئی ساڑا جماعترہ بتا سڑی جے کوئی ساڑا دماد بتا سڑی جے اور جناب والا یہ رب دی مخلوق دے اندر یہ دھرتی دے اوتے رب دی مخلوق دے اندر کرلاٹ ہاں رب دی مخلوق روندی پئی ہے رب دی مخلوق دھاڑی مار مار کے آسرا پئی منگدی ہے اور میرے رب نے جڑے اپنی مخلوق دے اوتے کرم دا ارادہ فرمائے سونا محمد عطا فرما سبحان اللہ سبحان اللہ میں ہن آیت دی طرف آمن چاہتا ہوں چھوٹا جہاں بچہ ہو گئے گھر تو باہر نکلے یہی تو پہلے کوئی بھی بچہ چھوٹی عمر کا ہو گئے بے سمجھ ہوں دے بچے کو کئی چیز دا علم اور شعور نہیں ہوگا مثال عرض کرنا چاہتا چھوٹا جہاں بچہ اے مثال دے طور
سارا گھر ہے بچہ گھر تو باہر نکلیے گلی دے اندر گئے محلے دے اندر گئے گلی دے اندر بامبڑے دے دے ہوئے ٹوٹے چھوٹی عمر دا بچہ اندے ہتھے دے اندر جیرا کو جائے جا کے منہ دے اندر چپاتے بال کو پتہ نہیں حرام ہے یا حلال ہے کہیں چیز کا شعور کہیں نہیں بال کو چھوٹے بال کو شعور ہوں دے نہیں ہوں دا میں عرض کی تھی